میں ابھی بلا تاخیر اپنے بڑے ہی پیارے بھائی قاری قرآن خطیب پرتاثیر قاری محمد بلال تبسم صاحب حفظہ اللہ تعالی، ان سے میں گزارش کروں گا کہ وہ اپنے بڑے ہی دل نشین انداز میں ہمیں نصیحت فرمائیں اور ہمیں قرآن و سنت کی باتیں جو ہے وہ سنائیں۔ میں آپ سب بھائیوں سے گزارش کرتا ہوں کہ آپ سب بھائی اللہ رب العزت سے دعا کریں، اللہ رب العزت ہمارے قاری صاحب کو، قاری بلال تبسم صاحب کو اللہ تعالیٰ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ بیچارے بیمار ہیں، تقریباً ہفتے میں 2 دفعہ گردے واش ہوتے ہیں، تو اللہ تعالیٰ ان کو اپنی حفاظت میں لے۔ اللہ کے گھر میں کیا کمی ہے کہ اللہ تعالیٰ اگر ان کو تندرستی عطا فرما دے، تو اللہ تعالیٰ سے ہم دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ ان کو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ خطیب پاکستان قاری محمد بلال تبسم صاحب حفظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ اللہم صل وبارک وسلم کما تحب وترضی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھی۔ برادران اسلام، زندگی بڑی تیزی دے نال اپنی منزل دی طرف فرماندم ہے۔ سمجھدار عقل مند او شخص ہے جیڑا زندگی دے ان قیمتی لمحات نو کتاب و سنت دے مطابق گزاردا ہے، اور بے سمجھ بے عقل نادان او انسان ہے جیڑا اس قیمتی زندگی نو اللہ اور اس دے پیارے رسول دی نافرمانی وچ گزاردا ہے۔ حضرات، اج دا اے عظیم الشان بران رحمت پروگرام جو کہ اللہ دے فضل و رحمت نال بڑی کامیابی دے نال انعقاد پذیر ہے، دعا فرماؤ اللہ تبارک و تعالی آج دی رات اپنے لکھے لا کے اللہ ساڑھے سارے گناہ معاف کر کے جہنم تو آزادی نصیب فرمائے۔ قرآن پاک دے فضائل اور قرآن مقدس دی تاثیر اور ایدی شان تسی سماعت فرماندی رہندے ہو۔ قرآن پاک ایک ایسی عظیم کتاب ہے
کہ جدا ایک ایک حرف اور لفظ اللہ نے رحمت برکت والا بنایا ہے۔ حضرت امام راضی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر وچ نقل فرمایا ہے، فرماندے نے کہ ساری کائنات دیاں کتب کٹھیاں کر لو تے ساری کائنات دیاں کتاباں دا علم اللہ نے تیناں کتاباں وچ رکھیا ہے، تورات، انجیل اور زبور، اور انہاں تیناں کتاباں دا علم ایک پاسے انہاں ساری کائنات دے علوم تے انہاں تیناں کتاباں دا علم اللہ نے کلے قرآن پاک وچ رکھیا ہے، اور قرآن پاک دا مکمل علم اللہ نے سورۃ الفاتحہ وچ رکھیا ہے، اور سورۃ الفاتحہ دا علم اللہ نے کلی بسم اللہ الرحمن الرحیم وچ رکھیا ہے، اور قرآن پاک دیاں 114 سورتاں نے 113 سورتاں دے ساروں تے اللہ نے بسم اللہ دا تاج پہنایا ہے، اور سورت توبہ دے شروع وچ نہیں تے سورت نمل وچ اللہ نے 2 دفعہ بسم اللہ دا ذکر فرمایا، یعنی 114 مرتبہ ہی اللہ نے پورے قرآن دے اندر بسم اللہ الرحمن الرحیم دا ذکر خیر فرمایا۔ حضرت رسول کریم علیہ السلام فرماندے نے فرمایا کہ جیڑا بھی کام تسی اچھا کرن لگ دے ہو او دی ابتدا وچ بسم اللہ الرحمن الرحیم پڑھ لو، اس کام وچ خیر ہوئے گی، برکت ہوئے گی، رب دی طرف رحمت ہوئے گی۔ اگر تساں ابتدا وچ بسم اللہ نہیں پڑھی او تہاڈا کام بے برکتہ ہوئے گا، او دی وچ خیر نہیں ہوئے گی۔ تو میرے بھائیوں، اس واسطے سانو تعلیم اے دیتی ہے کہ قرآن پاک دی ہر سورت نو، ہر آیت نو، ہر لفظ نو فرمایا برکت والا سمجھ کے اے دے تو فائدہ حاصل کرو، اے دے وچ شفا بھی ہے، رحمت بھی ہے تے اجر بھی ہے۔ حضرات دیکھنا، اللہ تبارک و تعالیٰ نے سانو جو پیغمبر دیتے نے انہاں دی تعلیم کتنی کمال ہے۔ رسول رحمت علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ نصیباں والا 3 دفعہ صبح تے 3 دفعہ شام ایک کلمات، ایک دعا، ایک الفاظ پڑھ لے، فرمایا کہ سوائے موت دے کوئی دنیا دا دکھ او دے قریب نہیں آ سکدا۔ او دعا دے کلمات کیا نے؟ آقا فرماندے نے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ فرمایا اے دعا جیڑا بندہ 3 واراں صبح تے 3 دفعہ شام انہوں پڑھ لیندہ ہے، موت دے سوا انہوں کوئی دنیا دا دکھ نیڑے نہیں آ سکدا۔ پھر میرے آقا فرماندے نے گھروں نکلن لگے ہو، اپنے کاروبار تے چلے ہو تے اے دعا پڑھ لیا کرو، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ فرمایا اے دعا پڑھ کے کرو نکلو گے تو اڈا دشمن نقصان نہیں کر سکے گا، تو اڈی جان دی حفاظت، تو اڈے مال دی حفاظت، تو اڈے کاروبار دی حفاظت۔ اللہ سے حفاظت واسطے 70,000 فرشتے دی ڈیوٹی لگا دین گے جڑا تو اڈی حفاظت کرے گا۔ اللہ والے پھر پتہ اے لگتا ہے کہ بسم اللہ دے اندر اللہ نے کنی برکت رکھی ہے، بسم اللہ دے اندر کنی اللہ نے طاقت رکھی ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرمان دینے جہنم دے جڑے دروگے نے اونا دی 19 تعداد 19، فرمایا اے بسم اللہ دے حرفی 19 نے، جڑا بندہ چاندہ ہے میں جہنم تو نجات پا جاواں، جڑا بندہ چاندہ ہے میں جہنم دے دروگیاں تو
محفوظ رواں انہوں چاہیدا چلدا پھردا اٹھدا بیندا اے وظیفہ کردا رہے بسم اللہ الرحمن الرحیم اے بندہ پڑھدا رہے گا اللہ جہنم دے عذاب تو بھی محفوظ فرما لیں گے اللہ جنت دا حقدار بنا دیں گے اللہ والیاں جس سواری تے چڑھن لگے ہیں سوار ہون لگے تے پڑھ لیا کر بسم اللہ مجرہا ومرساہا ان ربی لغفور الرحیم کھانا کھان لگے میرے بھائی پڑھ لیا کر بسم اللہ وعلا برکت اللہ یعنی ہر کام کرن تو پہلا بسم اللہ دا ورد کریا کر بسم اللہ پڑھ لیا کر یہ دے وچ بڑیاں برکتاں یہ دے وچ بڑیاں خیران ہیں حضرات آئیے ذرا غور فرمانا اللہ دے نبی جناب عیسیٰ روح اللہ علیہ السلام انج چل دے جا رہے نے قبرستان دے کولوں دی گزر ہویا تے اللہ فرما دے نے اے میرے عیسیٰ نبی ایس قبر والے نو میں عذاب کرنا پیا کیونکہ فوت ہون تو پہلا انہیں زندگی وچ بڑے گناہ کیتے نے انہیں بڑے پاپ کمائے میریاں نافرمانیاں کردہ رہا عیسیٰ نبی 2-3 دے بعد واپس آئے تفسیر عزیزی وچ لکھے ہے واپس آئے اس قبر دے کوڑوں دی گزرن لگے اللہ فرما دے نے عیسیٰ پہلے اس قبر تے عذاب سی تے آج اے دے تے میریاں رحمتاں وس رہیاں نے اے دا عذاب ختم ہو گیا اے دی قبر نو میں جنت دا باغ بنا دیتا ہے جنت دا ٹکڑا بنا دیتا ہے اے میرے اللہ سمجھ نہیں آئی پہلے عذاب تے ہون انو جنت دا ٹکڑا اللہ فرماندے نے عیسیٰ جدوں اے میرا بندہ فوت ہویا ہے اے بڑا ہی گناہگار تے خطاکار تے سیاکار سی فرمایا جدوں دنیا تو گیا ہے نا تے اے دی بیوی امید نال سی اللہ فرماندے نے میں اے دے جان دے بعد اپنی رحمت نال انو بیٹا عطا کر دیتا اس بیٹے نے آج پہلے دن مدرسے جا کے پڑھے ہے بسم اللہ الرحمن الرحیم تے فرمایا مینوں شرم آندی ہے کہ میرے بندے دا ننّا جیا بچہ ننّا جیا پھول تے دعاواں کردا تے مینوں آندا ہے تو رحمان وی ہے تو رحیم وی ہے تے میں اے دے باپ نو عذاب کراں مینوں شرم آندی ہے توبہ مسجد وچ آن والے جس بندے دی قبر عذاب دا ٹکڑا ہے او دے بچے نے بسم اللہ پڑھی ہے عذاب قبر ٹل گیا ہے تے جیڑے نصیباں والے باپ دا بیٹا حافظ قرآن ہووے قرآن دا قاری ہووے قرآن دا عالم ہووے ہر روز اللہ دے قرآن دی تلاوت کرے کدی نماز تراویح وچ قرآن کدی یاد کردا تے قرآن دہراندا ہے اس واسطے ویرا اگر چاہنا کہ عذاب قبر تو رہائی مل جائے قبر جنت دا ٹکڑا بن جائے تے اپنے بچیاں نو اللہ دا قرآن پڑھا لے رب دے قرآن نل پیار کر لے رب دے قرآن وال اپنی اولاد نو لا دے اے دا فائدہ کی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے میں اللہ دے پاک نبی دی خدمت وچ ایک دن آیا مسند ابی ہریرہ دی روایت ہے آکے میرے پاک نبی نو صحابی رسول عرض کر دینے آندے نے اوسینی یا رسول اللہ دے نبی مینو کوئی نصیحت فرما دے ہو تے میرے آقا نے جیڑی نصیحت فرمائی ہے سن والی ہے غور کرے آجے آقا فرما دے نے ابو ہریرہ اللہ دا قرآن پڑھیا کر قرآن گنگے دنی تسی بولو قرآن سارے بولو قرآن
پڑھیا کر، قرآن پڑھایا کر، سکھیا کر، سکھایا کر، ایدی تعلیم نو عام کر دے۔ آقا کی فائدہ ہوئے گا؟ آقا فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلم، فرمایا جیڑا بندہ قرآن پڑھدا ہے، قرآن پڑھاندا ہے، قرآن دی تعلیم دیندا ہے تے لیندا ہے، آقا فرماندے نے ساری کائنات نالوں انہوں اللہ نے بہترین بنا دیتا ہے، بہتر نہیں بہترین اللہ نے انہوں بنا دیتا ہے۔ دنیا وچ بادشاہ بھی نے، دنیا وچ حکمران بھی نے، دنیا وچ تہجد گزار بھی نے، دنیا وچ شب زندہ دار بھی نے، پر اللہ نے بہتر بادشاہاں نو نہیں آکھیا، اللہ نے بہتر دنیا دے دولت منداں نو نہیں آکھیا، اللہ نے فیکٹریاں دے مالکاں نو بہتر نہیں آکھیا۔ آمینہ تے لال فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلم، بہترین تواڈے چوں او ہے جڑا قرآن سکھدا ہے تے قرآن سکھاندا ہے۔ حضرت ابو ہریرہ عرض کردے نے آقا جے میں قرآن پڑھدا پڑھدا، قرآن پڑھاندا پڑھاندا دنیا تو چلا جاواں، آقا مینوں کی فائدہ ہوئے گا؟ میرا پاک نبی نے جیڑا فائدہ بیان فرمایا ہے ذرا توجہ نہ سن لیا جے۔ آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا جدو دنیا تو چلا جائیں گا، اللہ تیری قبر تے ہر روز 70,000 فرشتہ مقرر کر دین گے جڑے تیرے حق وچ بخشش تے مغفرت دیاں دعاواں قیامت تک کر دے رہن گے۔ ایتھے ایک بندہ اللہ دا نمازی نیک بندہ قبر تے جا کے دعا کر دے ساڑھے پیر زمین تے نہیں لگ دے، فلانے اللہ دے ولی نے میرے باپ دی قبر تے دعا فرمائیے، فلانے عالم نے میرے باپ دا جنازہ پڑھایا ہے، نصیباں والا او شخص ہے جدی قبر تے اللہ دے نورانی فرشتے قیامت تک دعاواں کر دے رہن۔ فرشتے کیڑے نے؟ فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم وَأَهْلِكُمْ نَارًا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ عَلَيْهَا مَلَائِكَةٌ غِلَاظٌ شِدَادٌ لَا يَعْصُونَ اللَّهَ مَا أَمَرَهُمْ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ۔ فرمایا فرشتے بھی اونے جیڑے آنکھ جھپکن دے برابر بھی اللہ دی کدے انہاں نافرمانی نے کی تھی، ایسے فرشتے پاک باز فرشتے اللہ دے تابع دار فرشتے تیری قبر تے چاہنے اگر دعا کرن، پھر میرے ویرا قرآن دی تعلیم نال آراستہ ہو جا، قرآن پڑھیا کر، قرآن سادہ پڑھیں ایدہ ہور مزہ ہے، اینو ترجمے نال پڑھیں ایدہ ہور لطف ہے، اینو تفسیر نال پڑھیں ایدہ ہور مزہ ہے، جنہ ڈونگا گوتا لائیں گا انہیں ہیرے جواہر ہاتھ آنگے۔ میرے بھائیہ قرآن نال پیار کر، بہتر سب بہتر سی بہتر تے پاک کلام الہی، اس دی مثل برابر تجھی اور کلام نکائی، تے چنگا ہر چنگے تھی چنگا را محمد والا، اور مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا۔ میں دا سیرے آسان کہ اللہ نے بسم اللہ تے اندر اینی پاور تے طاقت رکھی ہے۔ ایک دن سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ انج مسجد نبی اندر تشریف فرمانے، روم دے بادشاہ نے خط لکھیا، آندہ امیر المومنین میرے سر دا درد نہیں ختم ہوندہ، ہر ویلے سر دے درد وچ میں مبتلا رہی نوا، میں بڑے علاج
इलाज करवाए ने, बड़े हकीमां ने दवाइयां दित्तियां ने, बड़े तबीबां ते डॉक्टरां कोल गया, लेकिन मैनू कदे आराम नहीं आ रहा। ये नवा ही मुसलमान होया, इन्हें मेरे उमर नू खत लिखे है, मेरे उमर ने खत पढ़िया, एक काले कलर दी टोपी मंगवाई, एक चमड़े दा टुकड़ा मंगवाया, ते इस चमड़े दे टुकड़े ते लिखिया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाह लिख के इस टोपी वे सलाई करके इनू भेजिया बादशाह वाले। बादशाह ने अजे सिर ते रखे आइए, अल्लाह ने अपनी रहमत नाल शिफा अता कर दी है। बादशाह हैरान होया, ये टोपी विच केड़ी खैसियत है। इन टोपी उतारी ते फिर दर्द होने लग गया, फिर टोपी सिर ते रखदा ते फिर दर्द मुक जांदा है। मेरी ओ माओ बहनों ते मेरे ओ वीरो जेड़े सर दी दर्द विच मुबतला ने, आओ फरूकी नुस्खा अपनाओ। लिख के बिस्मिल्लाह टुकड़े कागज ते लिखी सैड सिर ते लगी रवे, दुपट्टे नाल अंदर लगाओ, टोपी नाल अंदर सिलाई करके सिर ते पा लो। वुज़ू करन लगिया, गुसल खाने जान लगिया, नहान लगिया, उतार लो, अगे पीछे लगी रहन दियो। अल्लाह दी अजमत दी कसम जे, अल्लाह ने ये वे शिफा रखी जे। वानू नज़्ज़िलो मिनल कुरआन मा हुवा शिफ़ाउन व रहमतुल लिल मुमिनीन। अल्लाह ने कुरान शिफा बना के नादल फरमाया, ए मोमिना वास्ते अल्लाह दी रहमत दा जरिया है। आओ अल्लाह दे कुरान नाल प्यार करो ते इस बिस्मिल्लाह नू अपने सीने विच जमा लो, बैठा लो। हर काम करन तो पहले बिस्मिल्लाह पढ़िया कर। घर दे काम काज करन लगिया मेरियां मावां बहना बिस्मिल्लाह तो इब्तदा करन। बच्चियां नू दूध पिलाण लगिया बिस्मिल्लाह पढ़ के पिलाण, आटा गुन्नन लगे बिस्मिल्लाह पढ़ लैन, घर दे काम काज करन लगे बिस्मिल्लाह पढ़ के करो, इहदे विच खैर होएगी, बरकत होएगी। अल्लाह वाले देखना मेरे प्यारे पैगंबर ने कितनी कमाल तलीम दी है। फिर मेरे आका फरमांदे ने फरमाया जदों तुसी घरों निकलन लगदे हो ये पढ़ के निकलिया करो बिस्मिल्लाह तवक्कलतु अलल्लाह। जदों ए दुआ पढ़ के निकलोगे अल्लाह हिफाजत फरमानगे। एक सहाबी ने मेरे पैगंबर दे घरों असर दी नमाज पढ़ने वास्ते निकले, मस्जिद विच आए, ये दुआ पढ़ के घरों निकले ने। और जरूरी नहीं कि बंदा कम काज ली जाए तो फिर ही पढ़े, जदों भी बंदा घरों निकले ये दुआ सुन्नत के मुताबिक पढ़ के निकले। सहाबी आंदे ने नमाज पढ़ी असर दी, एक बंदा आया आके कहन लगा, आंदा जनाब इत्थे बह रहे हो ते तुहाडे घर विच अग लगी है, मकान सड़ गया है। सहाबी आंदे ने इंज नहीं हो सकता। एक होर बंदा आया आंदा जी वाकई मकान जल गया है। फरमाया तू ही गलत आना है। एक होर बंदा आया आंदा सारे ही गलत नहीं होंदे, तुहाडा मकान जल गया है। सहाबी उठे ते नाल चले गए, अपने महल्ले विच पहुंचते ने, गिरदो नवाद सारे मकान जल गए ने, पर इस सहाबी दे मकान दा एक कख भी नहीं सड़िया। आंदे ने तेरा यकीन क्यों एडा पुख्ता है? आंदे ने सारा जहान गलत हो सकता है, मेरे नबी दी जबानों निकली गल गलत हो सकती, मेरे आका दी जबानों निकली कदे गल नहीं गलत हो सकती। आका फरमाते ने घरों पढ़ के निकलो बिस्मिल्लाह तवक्कलतु अलल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। अल्लाह आफतां तो महफूज फरमाते ने। एक मेरे नबी दे मुंह बोले बेटे ने हजरत ज़ैद इब्न हारिसा रज़ी अल्लाह तआला ए ताइफ दी बस्ती विच इन्हां दा एक मक्के विच दोस्त है, आंदा आ ताइफ चो पैसे लैने ने मेरे नाल चल। ए टुर पैंदे ने, राह विच दोपहर हो जाती है, एक गार विच आराम करन लई लेट गए ते हजरत ज़ैद सो गए। ये जिहड़ा दुश्मन है गैर मुस्लिम है, ये दिल विच बेईमानी आ जाती है। आंदा कि
میں محمد کریم دا دل دکھانا ہے، کیویں دکھے گا؟ اے بیٹے زید نو دکھ دیواں گا۔ انہیں حضرت زید دیاں لتاں باواں بن لیاں تے نیزہ مارن لگا، غیب چوں آواز ہوندی ہے ظالماں نہ ماری۔ انہیں آکھیا کیڑا بندہ ہے؟ باہر نکلیا، ویکھیا کوئی بندہ بشر نہیں، پھر اندر آیا، پھر قتل دا ارادہ لے کے مارن لگا، پھر آواز آئی، تیجی دفعہ پھر مارن لگا، آواز آئی، یہ باہر نکلیا، انہیں ویکھیا کہ ایک بندہ گھوڑے تے سوار ہے، ہاتھ وچے دے نیزہ ہے، اجی یہ سامنے گیا ہے، ایک گھوڑ سوار نے یہ دے حملہ کیتا، انہوں قتل کر دیتا، تے اندر گیا غار دے، ویکھیا بندہ جکڑیا پہ آئے، تے حضرت زید نے جدوں مارن لگا سی ایک گل کیتی سی، یا رحمانو اغثنی، اللہ میری مدد فرما، اے میرے رحمان میری مدد فرما۔ تے اے لفظ بھی بسم اللہ چاہیے، میرے اللہ اسے لئے فرما رہے نے بسم اللہ الرحمن الرحیم۔ تے حضرت زید پوچھتے تو کون ہے؟ کہن لگا جناب میں فرشتیاں دا سردار جبریل امینہ، میری اللہ نے ذمہ داری تے ڈیوٹی لگائی سی تے میں اس واسطے جلدی نال حاضر ہو گیا۔ اللہ والے اے بسم اللہ وچ بڑی طاقت ہے، بڑی برکت ہے، بڑی رحمت ہے، آؤ اپنی زندگیاں اللہ لکھے لاؤ، کتاب اللہ نال اپنے آپ نو جوڑو، اللہ دے قرآن نال پیار کرو، اپنی اولاداں دے روک کتاب اللہ وال کرو، انہاں نو مدارس وچ داخل کراؤ تاکہ تہاڈی قبر بھی روشن ہو جائے، اللہ دنیا وچ رزق وچ برکت بھی کرن، ایک کتاب اللہ دی برکت نال ہوئے گا۔ راتاں گزرن تے اللہ دے قرآن دی تلاوت کر دیاں۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ تین جی نے اپنے کر دے، انہاں رات دے تین حصے مقرر فرمائے نے، ایک حصہ ماں قرآن دی تلاوت کر دیئے، لوگ ستے نے تے ماں کروے قرآن پڑھ رہی ہے، پھر اے سوندیے، پھر بیٹا اٹھ بیندہ ہے، او سوندے نے، پھر آپ تلاوت کرن لگ بیندے نے، ساری رات انہاں دے کر وچوں رب دے قرآن دی تلاوت دی آواز آوندی رہندی ہے۔ گھراں دے ماحول انج دے بناؤ کہ رب دے قرآن دیاں تلاوتاں دیاں آوازاں آن، اللہ برکتاں بھی کرن گے، اللہ رحمتاں بھی کرن گے۔ جدوں قرآن تو دور ہو جائیں گے پھر تباہی ہے، پھر ذلت ہے، رسوائی ہے، پھر ساڈے مقدر دی تباہی ہے۔ اگر چاہنے ہیں رب دے قرآن نال جڑ جائیے پھر برکتاں جے رحمتاں جے میرے اللہ دا خاص فضل تے رحمت ہوئے گا۔ انہاں گھراں تے جڑے ہمیشہ قرآن نال جڑ دے نے، قرآن دیاں تلاوتاں کر دے نے، آؤ اپنیاں زندگیاں عمل والیاں، ایمان والیاں، قرآن والیاں بنائیے، اللہ دنیا آخر دیاں پلائیاں نصیب فرما دیں گے۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔